تے کیہڑے سکول ہن جا رہے او؟ پیپس۔ پیپس ایڈمٹ ہو گئے او؟ کیہڑی کلاس اے؟ نائنتھ۔ نائنتھ چ؟ کلاس اوہناں پچھے تے نہیں سی کیتی؟ نہیں، نہیں۔ پکی گل اے؟ تے 100 کلو لوہا بھارا ہوندا اے کہ 100 کلو روں؟ 100 کلو روں۔ ہیں؟ روں۔ روں بھارا ہوندا اے نا 100 کلو۔ کیوں؟ السلام علیکم جی، کی حال چال اے؟ ٹھیک او جی؟ میں ہن اٹھ پیا واں تے تقریباً 1:30 ہونے والا اے، کیونکہ 1:30 وجے جماعت ہوندی ظہر دی۔ تے گرمیاں آ گئیاں نیں، گولے کھائے جا رہے نیں۔ کیا ہے؟ دکھاؤ تو صحیح گولا۔ تو روزہ کیوں نہیں رکھا؟ ہیں؟ اج تہانوں دسیا آفس چ افطاری اے تے میں بنانا اے مٹن پلاؤ تے مٹن ہانڈی۔ تے کوشش کراں گا کہ تھوڑے سٹیپ بائی سٹیپ ہانڈی دے وی جیہڑے نیں نا تہاڈے نال میں شیئر کراں، تے اگر میں شیئر نہ کر سکیا تے فیر فل جیہڑا نا اوہ تہاڈے نال شیئر کر دینا کہ جس ٹائم ہانڈی ریڈی ہو گئی۔ اک آنٹی ہوری جا رہے سن تے ہس رہے سن، شاید اوہ مڑا پاگل اے تے لگے آ فون تے۔ کیا حال اے؟ ٹھیک او؟ السلام علیکم، کی حال جے؟ I love you. ٹھیک ٹھاک، شکر اللہ۔ سیزن دے چنے آ گئے نیں تے ایہہ بکرے توں وی اتے نیں، بکرے توں وی اتے نیں۔ انج ای گل اے نا؟ ماشاءاللہ جی۔ تے ایہہ جیہڑے باہر نیں نا، اوہناں نے ویکھ حیران ہو جانے نیں۔ کدھر جا رہے ہو آپ؟ کدھر جا رہے؟ چلانے ہو ہے، کوئی نہیں ہو رہی تو۔ وعلیکم السلام۔ کدھر جا رہے ہو؟ آرام سے، آرام سے، آرام۔ صحیح کرانے تو ادھر سے صحیح کراؤ نا۔ ان کی دکان بند ہے تو ادھر سے نہیں کراؤ۔ کیا ہو گیا؟ کیا ٹوٹ گیا؟ کون سا سٹینڈ ہے؟ اچھا، کیا؟ او ماشاءاللہ، یہ میری یوٹیوب فیملی کی۔ اور کیا حال ہے پتر؟ سلام لو۔ ٹھیک ٹھاک ہو؟ یہ میرا سارے ولاگ دیکھتی ہے۔ میں فرسٹ ٹائم گیا نا تو گھر کہتی کہ ماما ہمارے گھر یوٹیوبر آ گئے ہیں، یوٹیوبر آ گئے ہیں۔ اور چاچو ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ۔ Bye bye. Bye bye, thank you. ہاں جی بھائی، میں نماز پڑھنے جا رہا ہوں ماموں۔ لیٹ ہو گیا ہوں۔ جماعت پہلی رکعت جو ہے وہ پڑھ چکی ہے۔ یہ میرے چاچو کا بیٹا ہے۔ ہاں جی، کتھے چلے ہو؟ کدھر؟ سوٹ سلائی کرنے عید واسطے؟ کیہڑے سکول ہن جا رہے ہو؟ پیپس۔ پیپس ایڈمٹ ہو گئے ہو؟ کیہڑی کلاس اے؟ نائنتھ۔ نائنتھ چ؟ کلاس اوہناں پچھے تے نہیں سی کیتی؟ نہیں، نہیں۔ پکی گل اے؟ تے 100 کلو لوہا بھارا ہوندا اے کہ 100 کلو روں؟ 100 کلو روں۔ ہیں؟ روں۔ روں بھارا ہوندا اے نا 100 کلو۔ کیوں؟ روں گلا ہو جائے، روں زیادہ بھارا ہو جاندا اے۔ روں؟ گلا ہو جائے نا، زیادہ بھارا ہو۔ نہیں تے میں پہنا اے 100 کلو وے۔ اچھا۔ تے 100 کلو لوہا تے کیہڑا بھارا آیا؟ روں۔ کیوں، روں کیوں بھارا اے؟ یہ نہیں پتا۔ وے، یہ کیوں نہیں پتا؟ نویں کلاس چ توں پڑھنا اے، دس مینوں پہلے۔ ہیں؟ 100 کلو روں اے تے 100 کلو لوہا، وزن تے برابر ہویا نا۔ تے توں پہنا روں بھارا اے۔ پھڑ گھتا اے نا۔ ایہہ پاپا کول گل جائے دی اج۔ کیا بات ہے۔ مانی، دیگ بنا رہے ہو؟ جی۔ کی پکا رہے ہو؟ چاول چنے والے۔ چنے والے چاول؟ تے کنے چاول پائے جے؟ 10 کلو چاول تے 2.5 کلو چنے۔ 2.5 کلو چنے؟ جی۔ تے گھیو کنا پانا؟ 2 کلو۔ 2 کلو تے پیاز؟ پیاز 2 کلو۔ 2 کلو؟ جی۔ تے کنی دیر چ دیگ تیار ہو جائے گی؟ 1.5 گھنٹہ لگ جائے گا۔ 1.5 گھنٹے چ؟ جی۔ 10 کلو چاول، 2.5 کلو چنے تے 2 کلو چول۔ ہیں؟ لو جی، تے پیاز، اچھا، تے ہن ای کم شروع ہویا۔ تے صحیح اے نا، ایہدے تے ای دیگ مزے دی بندی اے کہ۔ چلو جی، thank you جی مانی۔ ایہہ جیہڑے یار ہوندے نیں نا، ایہہ بڑے ظالم ہوندے نیں۔ گھر جدوں زنانی نال کم کرن دی واری آندی اے نا، تے بالکل نہیں کریدا۔ تے جے کسے ویہلے توں جانا تھلے لگے آ۔ تے یاراں واسطے جیہڑا نا پیاز کٹنا وا پیا تے اکھاں جیہڑیاں نا میریاں، اوہ سڑ گئیاں نیں۔ تے لہٰذا جیہڑا ویکھو نا کیسی بندی اے، نال نال رہو۔ لو جی، پیاز ڈال دیے ہیں۔ اچھا جی، میں ایہدے چ جناب موٹی الاچی، دار چینی، لونگ، ثابت پیسیا ہویا تے سکا دھنیا، ہریاں مرچاں تے لہسن، پیاز تے کٹی ہوئی ادرک جیہڑی ہے نا، اوہ میں پا دتی ہے۔ ہن ایہنوں میں اوہ بند کر کے تے چولہے تے رکھن لگا۔ تے گلاں ایہناں دیاں سنیو، جس ٹائم ایہناں کھانا نا، تے فیر جان کے نرا اینا ہی کہہ سکدے نیں، "کیا بات ہے، کیا بات ہے۔" جس ٹائم نام دی گل آنی ہے نا، تے فیر ایہناں نے آکھنا، "بھائی اوئے، اوہ تے فیر روز ہی انج دا بندا، تے نام کی دینا تہانوں۔" چلو، اللہ کرے بہترین ہی بنے، کیونکہ میں پچھلی واری وی ریسپی چینج کیتی سی، تے ایس دفعہ وی میں انشاءاللہ ریسپی چینج کر رہیا ہاں۔ تے تساں وی کسے ایہہ نہیں آکھیا بھائی پریشر ککر تے رکھ چھڑیا جے تے ویٹ we رکھنا سی۔ تے ہن بیگم صاحب آئے نیں تے اوہناں کہیا جی ویٹ نہیں جے رکھیا ہے۔ آفرین ہے تہاڈا وی۔ یہ جی حاکم علی اور ہاشم علی کا PC ابھی تازہ تازہ ریڈی ہو کے آیا اور ابھی اس کی ہم نے سیٹنگ نہیں کی۔ تے ایہہ گیمنگ PC تیار ہو رہیا، لیکن فی الحال کمپلیٹ نہیں ہے۔ لیکن شکر ہے اللہ دا، میرا پتر جیہڑا نا، کی کھیڈدا پیا؟ GTA 5۔ تے محمد ولی جیہڑا نا، اوہ ویکھ رہیا نال نال۔ کیا بات ہے، کیا بات ہے۔ Very good, very good. یہ سب نے اس طرح کی گیمیں کھیلنی ہیں۔ سب نے گیمیں کھیلنی۔ ہاں جی، یہ دیکھیں، بس ہے، بس کھانا پینا وی جیہڑا نا کھبے ہتھ نال تے آئی پیڈ یوز کرو۔ یہ کیا بات ہوئی یار؟ لو جی، ویٹ اتار دتا وے۔ تے امید ہے کہ یعنی کہ ایہہ 50-60% جیہڑا نا اوہ گل گیا ہونا ہے۔ تے اس توں بعد جیہڑا نا میں ایہنوں بھناں دا اگلا پروسیجر سٹارٹ کرنا، تے تہانوں وکھانے آں۔ کیونکہ اوہ پریشر ککر جیہڑا نا، مطلب بھائی تھوڑا چھوٹا سی، صرف میں اوہ 50 توں 60% جیہڑا ہے گوشت، اوہنوں میں ریڈی کر لیا۔ تے اوہدا پانی وغیرہ جیہڑا گوشت اوہ میں الگ کر لیا، تے پانی جیہڑا میں ہن ایہہ دیگچے چ پا دتا ہے۔ تے گوشت میں جیہڑا نا اوہ ہے الگ کر لیا، ٹھیک ہے۔ تے تھوڑا جیہا پانی خشک ہوندا ہے تے فیر میں ہن ایہنوں بھننا سٹارٹ کراں گا۔ لو جی، چاولاں دی وی تیاری نال نال شروع ہو گئی ہے۔ مصالحہ جات میں پانے شروع کر چھڑے نیں، باقی فیر جو اللہ پاک دی مرضی ہے۔ ادھر ایہہ وی کم نیڑے لگے آ۔ لو جی، مصالحے وغیرہ پانے سٹارٹ کر دتے نیں۔ رنگ مینوں لگدا پیا میرے کول زیادہ تے نہیں ہو گیا۔ لو جی، گوشت پا دتا تے یا اللہ خیر، کیونکہ کھان والیاں دے جیہڑے نخرے نیں نا، اوہ نخریاں توں زیادہ اوہناں دیاں تیز زباناں وی نیں، تے اللہ ہی خیر کرے ہن۔ بیگم صاحبہ فرماندے سن بھئی کہ کڑھی پتہ وی پا لو۔ میں آکھیا مینوں تے ایہہ نہیں سمجھ آندی، بریانی چ وی کڑھی پتہ، پلاؤ چ وی کڑھی پتہ، تے فائدہ اوہ سواد اکو جیہے ہو جاندے نیں۔ میں نہیں کڑھی پتے پانے۔ تے میں جس طرح اپنے انداز نال بنانا پیا نا، تسی مینوں بنان دیو۔ کیوں جی؟ پتہ لگے کوئی ڈفرنٹ چیز ہے۔ تے دعا کریو ہن ہانڈیاں جیہڑیاں نیں نا دوویں، اوہ صحیح بنن، نہیں تے میں جیہڑا نا اوہ ڈنڈی مار دینی ہے، تے میں فیر تہانوں ایہہ شیئر کوئی نہیں کرنی۔ تے تسی وی دعا شروع کر دیو۔ میرے بیٹے نے جی مچھلیاں لے کے آئے ہیں۔ تے کنیاں سن میرا پتر؟ سات تھی، تو کتنی رہ گئیاں؟ چھ رہ گئیاں، اک مر گئی ہے۔ ٹھیک ہے، تے میرا پتر، اوہناں دا پانی ویکھو نا کنا گندا ہویا، ایہنوں واش کرو نا۔ کل کیا تھا؟ آج پھر واش کرو، وہ بہت زیادہ گندا ہوا ہے۔ ٹھیک ہے نا؟ تے میرا پتر اوہ کتھے چڑھ کے تے روز ایہناں نوں چھپا کے رکھدا ہے کہ کوئی بھائی جیہڑا نا ایہناں نوں ویسٹ نہ کر دے۔ ہیں؟ اوہو۔ بڑی زیادہ سوڑ پیندی ہے پئی بار بار کچن وہان دی، کچن وہان دی، کیونکہ تہانوں پتہ جیہڑیاں لیڈیز ہوندیاں نیں، اوہ بڑیاں کانشیس ہوندیاں نیں کچن دے معاملے چ کہ ہائے گند پیا ہے، انج ہوندا ہے، اونج ہوندا ہے۔ تے اسی جیہڑے جس ٹائم دوست اکٹھے ہونے آں نا، تے اسی آہنے آں برتن وی رنگ برنگے آون تے اک گلاس ہور، اک گلاس ہور، کپ ہور، پلیٹاں ہور، چمچہ ہور، کہ خیر ہے۔ لیکن جیہڑیاں خواتین ہوندیاں نیں، او ہو ہو ہو، ایہہ ٹرے دے نال ایہہ لے لو تے اس طرح کر لو۔ تے مینوں بڑی اس چیز توں نا، میری خاص طور تے بڑی جان جاندی۔ تے میرا دل ہے میں پٹھا دیاں کہ جیہڑا میں کچن چ نا پا چھڑیا۔ تے بیگم صاحبہ گئے نیں ادھر، تے میں فٹافٹ وکھا دیاں کچن وی۔ او جی چاول شاول پا چھڑے نیں ہن۔ اللہ خیر کرے۔ ایہناں دا تے کوئی ماشاءاللہ منہ متھا نظر آؤندا پیا۔ تے ایدھر مینوں لگدا کوئی خرابی خروبی نہ ہو جائے، اللہ خیر کرے۔ اصل اج جیہڑی مینوں پریشانی دا سامنا ہے نا، اوہ بھلا کی ہے کہ ایہہ چلھا جیہڑا ہے نا، ویکھ لو نا، دیسکا جیہڑا وے اوہ اوہدے تے پراپر نہیں آیا ہے۔ تو ہیٹ جیہڑی ہے، سیک جیہڑا نا، اک سائیڈ توں پیا لگدا، جیہدی وجہ توں تھوڑا جیہا نا ٹائم لگدا پیا۔ تے میں ذرا ڈر گیا ساں کہ گوشت جیہڑا کوئی صحیح نظر نہیں آ رہیا۔ تے ہن الحمدللہ آئل جیہڑا نا اوہ نظر آنا شروع ہو گیا۔ تے اس توں بعد میں اپنی جیہڑی مین ریسپی ہے نا، جیہڑا میں کہنا واں کہ میرا بنایا گوشت بھاویں کوئی 5 کلو کھا جے، کوئی جلن نہیں ہونی، کوئی تیزابیت وغیرہ نہیں ہونی، فیر اوہ ایڈ کرنی ہے۔ ہاں جان، یہ کیا؟ ڈریس کیوں اتارا ہے؟ گیلا کر دیا ہے؟ کیوں ڈریس گیلا کر دیتے ہو آپ؟ ماما نیا لے کے آ رہی ہے۔ یہ بڑا گندا بچہ ہو گیا، یہ گھومتا رہتا ہے باہر۔ جاتے ہو نا باہر؟ واہ جی واہ، تے میں کامیاب ہو گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مبشر پتر، کم فٹ ہو گیا۔ ایہنوں تھوڑا جیہا ڈھکن دے کے رکھنی ہے نا، جیہڑی کوئی کمی بیشی ہے نا، اوہ وی ختم ہو جائے گی انشاءاللہ۔ اچھا، میری جیہڑی میں تہانوں رولا پایا نا، بڑا میں شور پایا کہ میری جیہڑی ریسپی ہے، اوہ میں ہن جیہڑا نا جو میرا فارمولا ہے، اوہ میں ایڈ کر رہیا۔ تے سارا ماشاءاللہ میری شرٹ تے رول سٹیا۔ چلو، بہرحال ایڈ ہو گیا۔ اس میں کیا ہے، میں نہیں بتاؤں گا، ٹھیک ہے نا؟ ایہہ میرے چمچ مارن توں ہسنا نہیں، اصل گل ہانڈی دا سواد آوے۔ ہانڈی الحمدللہ تقریباً تیار ہو چکی ہے۔ دھنیا شنیا پے رہیا، ہلکی آنچ تے ایہنوں رکھ دینا تاکہ مزید جیہڑا مصالحہ وی اوہ وی فٹ ہو جائے تے آئل شائل جیہڑا نا ذرا نکل آئے۔ ٹھیک ہے جی۔ لو جی، ہانڈی شانڈی تیار ہو گئی ہے تے افطاری دا سامان جیہڑا ہے اوہ آفس سے لے کے جا رہیا واں۔ برادا کول ہی آ۔ السلام علیکم۔ کی حال جی چوہدری صاحب؟ ماشاءاللہ، مبارک ہوئے جی۔ ابو الحق۔ ہاں جی چوہدری جی، پھڑو جی۔ ایہہ ہی ہے سارا کجھ۔ ویکھیا جے، ایہہ جے تہانوں میں کہیا سی، ایہناں دیاں زباناں بڑیاں تیز نیں۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. إقرار بالإحسان وتصديق بالقلب. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. يا حي يا قيوم برحمتك يا أستغيث، يا حي يا قيوم برحمتك يا أستغيث، يا حي يا قيوم برحمتك يا أستغيث. والله خير الرازقين، إن الله يرزق من يشاء بغير حساب. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. ادعوني أستجب لكم ولذكر الله تطمئن القلوب. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. یا اللہ پاک، روزہ رکھن دے دوران جے کوئی غلطی کوتاہی ہوئی تے معاف کریو۔ یا اللہ پاک، دین اسلام تے چلن دی توفیق عطا فرمایو۔ یا اللہ پاک، سب دے رزق حلال چ برکت عطا فرماؤ۔ یا اللہ پاک، جنہاں دے ماں باپ زندہ نیں، اوہناں نوں تندرستی، صحت عطا فرماؤ، تے جنہاں دے دنیا توں چلے گئے، اوہناں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرماؤ۔ یا اللہ پاک، زندگی سکون دی، موت ایمان دی دیو۔ یا اللہ پاک، اسوہ حسنہ تے عمل کرنے دی توفیق عطا فرماؤ۔ یا اللہ پاک، ایمان کامل عطا فرماؤ۔ یا اللہ پاک، غریباں، مسکیناں، یتیماں، بیوہ، بے سہارا دی خدمت کرنے دی توفیق عطا فرماؤ۔ لالچ صرف رضا الہی ہووے۔ یا اللہ پاک، آپس چ پیار، محبت، خلوص عطا فرماؤ۔ یا اللہ پاک، ساڈیاں اولاداں دے نصیب اچھے فرماؤ، ایہناں نوں آپس چ پیار، محبت، اتفاق دیو۔ جیہڑے بے اولاد نیں، اوہناں نوں اولاد نرینہ عطا فرماؤ۔ یا اللہ پاک، جیئے تو شان سے، مرے تو ایمان سے، مردے وقت زبان پہ کلمہ نصیب فرماؤ۔ خدایا بحق محمد رسول، دعا ہم گناہگاروں کی کر قبول۔ جب دم ہو واپسی، لب پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آمین برحمتک یا ارحم الراحمین۔ سب توں پہلے جی اسی اپنے بڑے پیارے ساڈے دوست نیں، چھوٹے بھائی نیں، چوہدری عاصم صاحب آف جمنا، تے ایہناں نوں بیٹے دی پیدائش تے مبارکباد دینا جی چوہدری صاحب۔ تے ماشاءاللہ ایہناں نے وی بیٹے دا ناں جیہڑا نا حاکم علی رکھیا تے ایہہ وی ابو الحاکم نیں۔ جی، جی۔ چلو تہاڈے توں ہی شروع کرنے آں جی، بسم اللہ جی۔ لو جی۔ تسی چھوٹے سو، تہاڈے پہلے آ۔ ویر جی آ جاؤ تھلے۔ ٹیبل لا دئیے۔ باجی تسی ایہنوں شاکر سیٹھ۔ جی سارا پان۔ واہ، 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 واہ۔ دسیو۔ او ویڈیو نوں چھڈو، کوئی پانی دا کوئی ارینج کرو۔ اوئے، بوتلاں کوئی نہیں آندیاں؟ لو جی، پریشر ککر رکھ دتا اے تے لیکن ایہہ میں تھوڑی دیر واسطے رکھنا وے۔ ایہدے چ میں فل ایہنوں جیہڑا نا ٹینڈر نہیں کرنا، گالنا نہیں۔ تے ایہدے واسطے صرف تھوڑا جیہا مطلب ہارڈ جیہا رکھ کے اس توں بعد جیہڑا کم شروع ہونا، اوہ ہانڈی چ ہونا۔ ٹھیک اے، تے چلھا جیہڑا نا ویکھ لو تھوڑا جیہا گندا ہویا، بیگم باہر گئی اے، نہیں تے اوہنے مینوں ویڈیو نہیں سی بنان دینی، یخنی رڑھی اے نا اگے۔ تے اوہنے کہنا چلھا مینوں صاف کر لین دیو یا انج کر لین دیو۔ تہانوں پتہ اے فیر تسی لیڈیز دی جیہڑی ہوندی اے نا، رک جاؤ، رک جاؤ۔